جیڑا بندہ کہے سیدہ کہ اوندا عقیدہ میرے پیغمبر دی تعلیم دے مطابق نہ ہوئے او سید نہیں ہو سکدا اوندا عقیدہ او کہے میں آل رسول وچوں ہاں اوندا عقیدہ میرے نبی دی تعلیم دے مطابق نہ ہوئے او سید نہیں ہو سکدا میرے نبی نے فرمایا کہ قیامت دے قریب ایسے لوگ آنگے جنہ دے عقیدے صحیح نہیں ہونگے وہ کہنگے اسی سیدہ اسی آل رسول چوہاں میرے نبی فرما دینے انما اولیاء المتقون جڑا سید ہوئے گا متقی ہوئے گا جڑا آل رسول ہوئے گا متقی ہوئے گا تے فیصلہ بادیو گال سن لو نبی دا پتر بھی ہوئے عقیدہ صحیح نہ ہوئے وہ سید نہیں قرآن کہندہ ہے وقال نوح الربی انہو لیسا من اہلی فرمایا نوح پیغمبر اے تیرا پتر نہیں لگدا اے تیرے اہل چو کوئی نہیں اے تیرے اہل چو کوئی نہیں کیوں کہندہ کی دائی درست کوئی نہیں تے یارو کوئی بندہ اے نہ سمجھے میں آل رسول نو نہیں ماندا میں اہل بیت نو نہیں ماندا میں ماننا ہاں سید نو آل رسول نو اونا دی لڑی نو لیکن جندہ کی دائی درست نہیں وہ سید نہیں ہو سکدا اسی مان دے بھی ہاں مان دے رہ بھی ہاں تے کہو انشاءاللہ اہل بیت نو مان دے بھی رہاں گے اسی اہل بیت نو مان رہے ہیں پر عقیدہ بھی تو ایک ہونا ایک بندے نے چھلے پائے ہومن پمیں جتنا بھی بڑا خطیب کیوں نہ ہوئے امام میں زامن دیو تاگے بندہ پھرے تے کبھی میں سیدان دی لڑی چوہاں ایسا سید نہیں ہو سکتا جس کا عقیدہ میرے نبی کی تعلیم کے مطابق نہیں ہوگا آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیتمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا ہے حسن دا رتبہ بہت اعلیٰ تے حسین دی شان بلندے برا کہنا اینا ہستیاں نو تو رکھ پھر منہ اپنا بندے تے آل اہل بیت تے آل رسول جڑا کردہ یارو انانو کنڈے سورنگی کو گل کرساں او گندے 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 مختصر حمد و صلاة و بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسی اج اللہ دے گھر اندر جمعے دی غرض نال پھر دوبارہ آئے ہاں میں دعا کرنا اللہ توڑے تمام ویران دا گرمی دے موسم دے اندر تشریف لے کے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اللہ توڑیاں پریشانیاں دکھ مصیبتاں اللہ دور فرمائے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن
تذکرہ اہل بیت اور آل رسول دا ذکر کیتا جائے گا۔ آج دے خطبہ جمعۃ المبارک نو تین حصیاں دے اندر بیان کیتا جائے گا۔ سب تو پہلے نمبر تے یہ ویکھنا ہے بھی اہل بیت ہے کون ہے۔ نمبر دو اہل بیت دی شان کیے، اور نمبر تین اہل بیت دی تعلیمات کی نے، وہ زندگی کیویں گزار دے رہے۔ سب تو پہلے نمبر تے اہل بیت ہے کون نے؟ عرصہ دراز تو اہل سنہ والجماع اور اہل تشیع دے درمیان دے اندر ایک بہت بڑا اختلاف ہے۔ کچھ لوگ کہندے نے بھی 4-5 بندے تے ہستیاں اہل بیت نے، سیدنا فاطمہ الزہرا سب کو رضی اللہ تعالی، اور جناب علی المرتضی اور حسنین کریمین، پر اسی کہنے بھی نہیں، اہل بیت دی ایک لمبی فہرست ہے۔ تو میرے محترم بھائیو، اس بات تے جھگڑے بھی ہوئے، لڑائیاں بھی ہوئیاں، فتوے بھی لگے، لیکن ان دا بڑا سوکھا جا حل ہے اس مسئلے نو حل کرن دا۔ ویکھو نا، اہل بیت کنہاں نو آکھیا جاندا ہے کہ یعنی نبی پاک دے جڑے اہل بیت، تے آپا نبی پاک علیہ السلام کو نہیں پوچھ لینے ہاں بھی سونیا تسی دسو تواڈے اہل بیت کیڑے نے؟ انجی سمجھ لو بھی ایک کچھ چیز ہے، رومال ہے یا موبائل ہے، تے ایک بندہ میرے سجے پاسے کھڑا ہے، ایک کھبے پاسے کھڑا ہے، تے سجے پاسے آلہ کہندہ ہے بھی جڑا موبائل ہے نا ایک قاری صاحب دا ہے، تے جڑا موبائل تے قبر ہے قاری صاحب دا نہیں، تے دوجہ کہندہ نہیں پائی قبر بھی موبائل دا تے موبائل بھی، دو میں چیزاں قاری صاحب دیا ہیں۔ ہونو آپس لڑی جان ڈینے، ایک دوسرے نو مندہ بولی جان ڈینے، تے جڑا عقل مند بندہ ہوئے گا نا سیانا، وہ کہے گا بھی یار قاری صاحب سامنے بیٹھے نہیں، کھلوتے نہیں، آپا قاری صاحب کو لو پوچھ لینے۔ تو میرے محترم بھائیو، نبی پاک بذات خود اگر ساڑھے چ موجود نہیں، لیکن نبی پاک دیاں حدیثاں تے موجود نے کہ نہیں؟ نبی پاک دی تعلیمات تے موجود نے، تے آپا نبی پاک کو نہیں پوچھ لینے ابھی سونیا تسی دسو تواڈے اہل بیت کیڑے نے، تے انہاں دی شان کی۔ تو آئیے انشاءاللہ سب تو پہلے میں قرآن پاک تو بھی اہل بیت دی شان بیان کراں گا، سنو گے انشاءاللہ۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو، مجمع چ گونج پیدا ہو جائے درود دی۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبت دی گل اہل بیت دی گل، اللہ اللہ کہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد صلی اللہ علیہ وسلم، میرے محمد تو ود کے سونا جمعہ کسے نے لال کوئی نہیں۔ حفصہ پیاری
عائشہ پیاری حسن پیارے حسین پیارے میرے بڑا پیارا جملہ ہے میرے نبی دی آل ورگا میرے نبی دی آل ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی آل میرے پیغمبر دی اصحاب ایڈیاں اچیاں شانہ والے اللہ پاک نے قرآن پاک اندر ویسے تے نبی پاک دے یاراں دا ذکر فرمایا لیکن کیونکہ میرا موضوع اہل بیت ہے اہل بیت دی عظمت دی گل شروع کرنے آ قرآن پاک جو عظمت بیان کرنے آ اللہ دے قرآن دا پہلا پارا ہے شان اہل بیت اے جڑے لوگ کہندے نے نا اہل بیت نو نہیں مان دے آج انہاں دے بھلیکھے کڈاں گے انشاءاللہ تسی دعا کرو اللہ میں ہمت دے دے اللہ اللہ پہلا پارا فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون فرمایا کائنات دے لوگو او لوگ جڑے ایمان لے کے آئے تے آخرت تے بھی ایمان رکھ دینے اللہ پاک کو بھی ڈر دینے ویسے تے تمام اہل بیت اللہ پاک کو ڈرن والے تے آخرت تے یقین کرن والے لیکن صفت پائی گئی اہل بیت اندر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی پاک باروں آئے نے تے ویکھیا ماں عائشہ روندیاں پیاں نے اکھاں چوں آنسو نے تے نبی پاک فرماندے نے عائشہ ماں یبکی کیا عائشہ عائشہ کیوں روندی پئیے تے ماں فرماندیاں نے ذکرت النار مینوں جہنم دی آگ یاد آ گئی ہے مینوں آخرت یاد آ گئی ہے اللہ پاک نے انہاں دا ذکر فرمایا ہے انہاں لوگاں دی صفتاں بیان کیتیاں نے وَهُمْ بِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ اللہ دے قرآن دا دوسرا پارا ہے شان اہل بیت دیئے شان آل رسول دیئے فرمایا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون فرمایا او لوگ جڑے صبر کر دینے مصیبت آ جائے مصیبت تے صبر کر دینے ویسے تے تمام آل رسول مصیبت تے صبر کرن والے جدا فدا نہ کرن والے لیکن اہل بیت دی اندر صفت پائی گئی جناب علی المرتضیٰ دی اندر جناب علی المرتضیٰ میرے نبی جدو دنیا تو جا رہے نے اللہ دے نبی دنیا تو گئے نے نا تے سیدنا علی میرے نبی نو غسل دے رہے نے تے میرے نبی دے جسم تے پانی بہا رہے نے تے نال فرماندے نے لولا امرتنا بالصبری ونہیتنا بالجزی سونیا اگر تسی صبر دا حکم نہ دیتا ہوندا علی اج اینا روندا کہ مثالاں قائم ہو جاندیاں پر علی نے کچھ نہیں کرنا کیونکہ تسی صبر دا حکم دے چھڑے آئے اللہ اللہ صرف پائی گئی کہ نہیں پائی گئی اہل بیت دی اندر اللہ دے قرآن دا تیسرا پارا ہے شان اہل بیت دیئے شان آل رسول دیئے فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ فرمایا او لوگ جڑے اللہ دے رستے وچ خرچ کر دینے
दिने भी रात भी वैसे ते तमाम आले रसूल अल्लाह दे रस्ते विच खर्च करने वाले, लेकिन मैं कुर्बान जावा एक मेरे नबी दी बीवी है, अहले बैत दा चश्मो चराग है, सैयदना ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा। एक दिन ना सारियां बीवियां नबी पाक अलैहिस्सलाम कोल आईयां ने, आके आंदियां ने सोनिया सानू दसो ना क़यामत वाले दिन यानी दुनिया ते जान तो बाद सब तो पहला बीवियां विचों केड़ी बीवी तुहाडे नाल मुलाकात करेगी? ते नबी पाक फरमांदे ने जिंदे हाथ लंबे लंबे ने ओ मैनू मिलेगी पहले। ते नबी पाक दुनिया तो टुर गए ते नबी पाक दियां बीवियां कड्डियां होके बह गईयां, इंज हाथ मिच लग पईयां। ओ कहंदी ए तेरे लंबे ने, ते सैयदना सौदा दे हाथ लंबे बहुते सन, ते सैयदना ज़ैनब दुनिया तो पहले टुर गईयां। ते मावां बयान करदियां ने मेरे नबी दियां बीवियां सानू ओदन पता लगा लंबे हत्थां तो मुराद अल्लाह दे रस्ते विच खर्च बहुता करना। अल्लाह अल्लाह यानी बहुता खर्च करदियां सन। अल्लाह दे नबी ने तां गल कीती है। अल्लाह दे कुरान दा चौथा पारा है, अहले बैत दी शान है, आले रसूल दी शान है। ओए तू गालां कढ ते मैं कुरान पढ़ के सुनावां अहले बैत दी शान दे अंदर। फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह हक्का तुकातिही, अल्लाह पाक कोलों डर जाओ जिवें डरन दा हक बनदा है। अहले बैत अल्लाह पाक कोलों डरन वाले, लेकिन सैयदना ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह अहले बैत दे चश्मो चिराग ने। इंज नमाज पढ़न लगदे पसीने आ जांदे, अखां लाल सुरख हो जांदियां, इन्ना कु डर जांदे। ते लोगां पुछिया इमाम जी क्यों पे डरदे हो? फरमांदे ने तां डरना वा ऐडी वड्डी ज़ात दे सामने खड़ा होन लगा वा, मैनू डर पिया लगदा है। अहले बैत दी शान चौथे पारे दे अंदर अल्लाह दे कुरान दा पंजवां पारा है, शान अहले बैत ए कुरान दे 10 कु पारे सुन लो, फिर आप आगे गल लेके जाने आ। अल्लाह अल्लाह ये चौथा पारा पंजवां पारा है। अल्लाह पाक की फरमांदे ने, फरमाया वमैयुतिल्लाह वर रसूला फौलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाई वस्सालिहीना व हसुना उलाइका रफीका। ये पंजवा पारा है। अल्लाह पाक बयान करते ने हिंदी अंदर शहीदां दी शान है। मेरे अली भी शहीद ने, मेरे हुसैन भी शहीद ने, मेरा हसन भी शहीद है। अल्लाह दे कुरान दा छठा पारा है। फरमाया लाकिन रासिखूना फिल इल्मी, फरमाया ओ बंदे जेड़े इल्म दे अंदर रासख ने, वैसे ते तमाम अहले बैत इल्म सीखण वाले, इल्म सिखाण वाले, लेकिन तबकात इब्ने साद दा हवाला है। नबी पाक अलैहिस्सलाम दे प्यारे सहाबी सैयदना अली फरमाते ने लोगो कुरान दी कोई ऐत इंज दी नहीं जिंदा अली नू पता ना होवे, जिंदे शाने नज़ूल दा अली नू पता ना होवे। कुरान दी कोई इंज दी ऐत नहीं जिंदे शाने जिंदी तफसीर दा अली नू पता ना होवे। ऐ जेड़े पढ़े लिखे बंदे ने जानते ने इल्मुन नाहव जेड़ा इल्म है इंदे मुजदी जनाब अली मुर्तदा ने। अल्लाहु अकबर। अल्लाह दे कुरान दा 7वां पारा है, अहले बैत दी शान है। फरमाया वाइदा समियू मा उल्तिला इलर रसूली तरा आयुनहुम तफीदु मिनद्दमै मिम्मा रफू मिनल हक। जेड़े अल्लाह वाले ने कुरान सुनी जाते ने ते रोई जाते ने। मेरे हसन भी रो पिया कर दे, मेरे हुसैन भी रो पिया कर दे, जनाबे अली भी कुरान सुन के रो पिया कर दे। अल्लाह दे कुरान दा 8वां पारा है, शान अहले बैत दिए आले रसूल दिए। फरमाया फरीकन हदा व फरीकन हक्का अलैहिमुज़्ज़लाला। एक ग्रोह हक वाला, एक ग्रोह जलालत वाला,
हक वाला करो आले रसूल दा गरोए, हक वाला करो आले अली दा गरोए, हक वाला करो आले जाफर दा गरोए, हक वाला करो आले अकील दा गरोए, हक वाला करो मेरे पैगंबर दी बीवियां दा गरोए, हक वाला करो मेरे पैगंबर दियां बेटियां दा गरोए। ओए लोगो गल याद रख लो, हक वाले भी ने सच्चे भी ने ते जन्नत दे चौधरी ते नवाब भी ने। अल्लाह दे कुरान दे किन्ने पारे हो गए, किन्ने हो गया भला? गर्मी बड़ी भूलना जाए जे है, तुहानू भी कोई लग रही गर्मी के नहीं है? किन्ने पारे हो गए? 2 पारे होर सुन लो फिर अगे तुहानू गल समझाइए। अल्लाहु अकबर, अल्लाह तवज्जो रखना दरा। अल्लाह दे कुरान दा 9वां पारा, किनवा 9वां पारा, फरमाया फल्लज़ीना आमनू बिही वत्तबउन नूरल्लज़ी मआ। फरमाया वो लोग जेड़े नबी पाक ते जेड़ा नूर नादल कीता गया है, जो नबी पाक लेके आए उनकी पैरवी करन वाले। अल्लाहु अकबर, अल्लाह जनाबे हसन भी पैरवी करन वाले, जनाबे अली भी पैरवी करन वाले। करबल च सर कटाया मेरे हुसैन ने मेरे नबी दी पैरवी करके सर नहीं झुकिया। अल्लाह दे कुरान दा 10वां पारा है ते गल बड़ी प्यारी है। अल्लाहु अकबर, अल्लाह वैसे ते कुरान दे 30 पारे ने, लेकिन मैं चाहना तुहानू होर भी कोई गल्लां दसां। कुरान ते बड़ी अजीम किताब है, ये ते मुक नहीं सकदी। अल्लाहु अकबर, अल्लाह फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इदा लकीतुम फिअतन फसबुतू। फरमाया कायनात दे लोगो, जदों मैदान में दुश्मन तुहाडे सामने आ जाए फिर पीछे नहीं हटना, फिर लड़ना है, फिर साबित कदम रहना है। वैसे ते तमाम आले रसूल साबित कदम रहने वाले बहादुर नौजवान सन, लेकिन मैं कुर्बान जावा ये सिफत पाई गई जनाबे अली दे अंदर। मैं कुर्बान जावा इंज खैबर दा मौका है, जनाबे अली आए ने उधरों मरहब आया है, उन्हें आख्या है को बंदा में न लड़न वाला। जनाबे अली आए ने हाथ अंदर तलवार है, उन्हें आख्या अली पीछे मुड़ जा, तू नहीं लड़ सकदा। उन्हें आख्या जनाबे अली फरमाते ने इंज करना, तू पीछे चला जाओ, मैं ते लड़ांगा, मैं ते नबी पाक दी तलीम याफ्ता बंदा वा, मैं ते लड़ांगा। उन्हें आख्या नहीं नहीं नहीं, मैं वापस नहीं जाना, जे मैं वापस टुर गया ते खैबर दियां औरतां ताने देन गियां ते जनाबे अली फरमाते ने गल सुन मरहब, मैं वापस टुर गया ते मैनू जन्नत दियां हूरां ताने देन गियां। मैं नहीं जाना, मैं भी लड़ना है, मैं बहादुर अहले बैत दा। अल्लाहु अकबर, अल्लाह यारो शान अहले बैत जिक्र होंदी पई है। अल्लाहु अकबर, अल्लाह एवें लोगां ने रौले पाए ने, अहले बैत नू नहीं मानदे, ये जनाबे अली नू नहीं मानदे। वीर जी गलत फहमी हो गई तैनू, अली ते बहादुर है, अली ते शेरे खुदा है, अली ते जरी है, अली ते नमाजी है, अली ते मुत्तकी है, अली ते सैफुल्लाह है, अली ते मेरे नबी दा वीर है। अल्लाहु अकबर, अल्लाह बल्कि मैं तेज कवांगा, मैनू समझ के मुनकर हैदर दा क्यों हुना है मैथों वाखे, आ बह जा मेरे कोल सजन, तैनू दसा अज मैं हक के जेड़ा पाक अली दा मुनकर है, शाला रवे ना होंदा काखे। कहो इंशाअल्लाह। वो जड़ा जनाबे अल्लाह की कसम उठा के कहता हूँ, तुम कहते हो जनाबे अली को नहीं मानते, मैं कहता हूँ जिस तरह मैं मानता हूँ कोई मान ही नहीं सकता। जनाबे अली दा अकीदा किंदे कोले, अकीदा भी साडे कोले। जनाबे अली दी शान बयान करना कुरान तो भी असी जानने आ। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। तवज्जो रखना जरा, मोहब्बत दी थोड़ी जी गल पाइए। अल्लाह अल्लाह क्यों दूर दूर रहना है, नहीं कोल मेरे बहना है, ताई ते चन मखना तू दूर मैथों रहना है, आ रौला मुका देवा। बड़ा प्यारा जुमला है,
پتہ لگے مسجد گونجنی چاہیے شان اہل بیت نال جدو میں اشارہ کراں اللہ اللہ میری طبیعت پچھلے جمعے تو خراب ہے لیکن انشاءاللہ اللہ نے پھر میں تیار کر دیتا ہے انشاءاللہ ہولی ہولی انشاءاللہ آپا قرآن سنان دے رہنا انشاءاللہ اللہ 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 میں قربان جاواں کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے تائیں تے چن مکھنا تو دور میں تو رہنا ہے آ رولا مکا دیواں نالے ٹاکیاں جلا دیواں تیار رہنا ہے آ رولا مکا دیواں نالے ٹاکیاں جلا دیواں جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اے تے قرآن چوں شان اہل بیت آؤ اگے چلیے کوئی اللہ اہل بیت ہے کون نے صحیح البخاری میں چاند ہے کتاب و تفسیر سورہ احزاب دی تفسیر دی اندر لکھیا گیا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے ہندرا ایوی گلاں پوری توجہ نال سنن والیاں نبی پاک علیہ السلام نے نکاح کیتا کندے نال سیدنا زینب بنت جہش دے نال نبی پاک نے نکاح کیتا تے نکاح تو بعد اللہ دے پیغمبر نے صحابہ دا ولیمہ بنایا دعوت ولیمہ بنائی کی بنایا دعوت ولیمہ بنائی صحابہ کھان واسطے آئے نے تے جس گھر دے اندر نبی پاک نے دعوت بنائی نا بندے بہتے نے تے گھر چھوٹا جے نبی پاک دا تے نبی پاک فرماندے نے انج کرو نا پانچ بندے چھ بندے آ جاؤ او پہلے کھانا کھان پھر چلے جان پھر 5-6 بندے آ جان انج کر کے نبی پاک نے دعوت کھلائی تے جڑے آخری بندے آئے سن انہاں کھانا کھا لیا تے گلاں باتاں کرن لگ پے گلاں باتاں شروع ہون لگ پیاں تے نبی پاک اس انتظار اندر نے اٹھ کے جان گے تے میں باقی اپنے معاملات کلیئر کراں گا گلاں باتاں چل دیاں رہیاں تے نبی پاک نے سوچیا انج کرنے آ کیوں نہ ہوئے میں باقی بیویاں دے گھراں وچوں چکر لگا کے آنا وا اونی دیر نوں ایک کھانا کھا لین گے تے نبی پاک گیا کدھر سب تو پہلے نبی پاک ماں جی ایسا کر گئے نے فیصلہ بادیو میرے نبی نوں بھی ایسا نال بڑا پیار ہے ماں ایسا نال بڑی محبت ہے نبی پاک گئے نے جا کے دروازہ کھڑکایا تے نبی پاک فرماندے نے السلام علیکم اہل البیت کیا اہل البیت اہل البیت اگو ماں جی بولیاں فرمایا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ پھر نبی پاک سیدنا سودا دے گھر اندر گئے فرمایا السلام علیکم اہل البیت پھر نبی پاک ام حبیبہ دے گھر اندر گئے پھر نبی پاک سیدنا جناب ام حبیبہ جویریہ دے گھر اندر گئے یعنی نبی پاک ساریاں بیویاں دے گھر اندر جا رہے نے تے گل سنیاں جے درا جڑی گل میں کرنا چاہنا وا دروازے تے کھلو کے نبی پاک فرماندے نے اہل البیت اہل البیت کی کہندے نے ایک باری سارے بولو اہل البیت نبی پاک دسنا چاہندے نے قیامت تک جدوں بھی اہل بیت دا ذکر کیتا جائے گا سب تو پہلے میریاں بیویاں شامل ہون گیاں سب تو پہلے بیویاں شامل ہون گیاں او لوگ بھلیکھے وچ نے جڑے کہندے نے بیویاں اہل بیت اندر نہیں ماں ایسا اہل بیت اندر نہیں انہاں نوں زباناں بند کرنیاں چاہیدیاں نے یعنی کی پتہ لگا تمام بیویاں اہل بیت اندر شامل ہوئیاں ایک دوسری روایت اندر آندہ ہے یہ بھی صحیح البخاری دی روایت ہے نبی پاک علیہ السلام دے واسے انج صبح دا ٹائم ہے تے ماں جی فاطمہ نبی پاک علیہ السلام دے واسے اسیرہ بنا کے لے کے آئیاں اسیرہ عین صاد یارہ تے گولتا اسیرہ کنو آکھیا جاندہ ہے سن لو جناب تھوڑا جا جناب گندم دا دلیا لے لو تھوڑا جا جون دا دلیا لے لو وچ تھوڑا جا دیسی کیوں پا لو تے جناب حسبے دے کا جناب شہد پا لو انہوں آکھیا جاندہ اسیرہ
ساڈی زبان چ حلوہ کہہ لو کی بلا حلوہ حلوہ مولویاں دی زبان چ حلوہ کہہ لو اسیرہ لے کے آئیاں نبی پاک علیہ السلام نے کھادا تے نبی پاک فرماندے نے فاطمہ علی کتھے آ حسنین کریمین کتھے نے تے ماں فاطمہ کہندیاں نے سونیا گھرے تشریف فرمانے فرمایا علی نو بلاؤنا حسین نو بلاؤنا حسن نو بلاؤنا بلایا گیا ماں جی ام سلمہ بیان کر دیا نے اللہ دے نبی کو لے کے چدر ہے تے نبی پاک نے وہ چدر اپنے تھلیوں کڑ لئیے تے نبی پاک نے اپنے سارو تے لے لئی تے نبی پاک نے ادھر سجے پاسے جناب علی نو بٹھایا کبے پاسے ماں فاطمہ نو بٹھایا انج سامنے حسنین کریم آ گئے تے نبی پاک نے انج چدر دا سایہ سارے تے کر دیتا تے نبی پاک نے ہاتھ چک لے فرمایا اللہم ہاؤلائی اہل بیتی اللہ سونیا اے میرے اہل بیت نے اللہ سونیا فتخیرہم تطہیرا اللہ انہاں نو پاک کر دے پاک تو کی مرادے اللہ حسد تو پاک کر دے اللہ بغض تو پاک کر دے یعنی کی پتہ لگا میں تانوں دسنا چاہنا اہل بیت اندر کون کون شامل لے پہلے نبی پاک دیاں بیویاں آئیاں ہن ماں جی فاطمہ آئیاں پھر جناب علی بھی اہل بیت اندر آ گئے جناب حسنین کریمین بھی آ گئے تے کئی لوگ اعتراض کر دینے وہ بھی اعتراض نال ختم کر دئیے کئی کہندے نے نہیں جی چادر تے تھلے اللہ دے نبی نے ایک بیٹی نو بٹھایا ہے لہذا باقی بیٹیاں اہل بیت اندر نہیں یارو تانوں غلط فہمی ہے تائیں تے تانوں کہنے آ اے قرآن پڑھیا کرو نا اندیاں تفسیراں کھولیا کرو نا تے جے تانوں پڑھنا نہ آئے تے ساڈے کول آیا کرو نا اسی تانوں دسیے رولا کیے ایک بیٹی اہل بیت اندر نہیں اللہ چاروں بیٹیاں اہل بیت اندر نے ہوندی وجہ اے یہ ایت دا نام ایت مبالہ کیا جاندا ایت مبالہ 9 ہجری دے اینڈ تے نازل ہوئیے تے 9 ہجری دے شروع دے اندر ماں جی ام کلثوم دنیا تو چلیاں گئیاں یعنی اللہ دے نبی دیاں باقی بیٹیاں فوت ہو چکیاں سن ہے ہی نہیں سن پھر چادر دے تھلے نبی پاک کی میں لے کے آندے 2 ہجری دے اندر ام رقیہ بھی دنیا تو چلیاں گئیاں اور 8 ہجری دے اندر زینب بھی دنیا تو چلیاں گئیاں ماں فاطمہ ہی بچیاں سن لہذا کتے حوالہ طبقات ابن سعد دی اندر مستدرک حاکم دی اندر اللہ دے نبی دیاں اے تینوں بیٹیاں دنیا تو چلیاں گئیاں سن ایک بیٹی رہ گئی ہے نبی پاک نے تائیں اہل بیت اندر آکھیا ہے تے باقی بیٹیاں بھی نسبتاً آ گئیاں کیونکہ ہے ہی نہیں سن فوت تو چکیاں سن اگر ہوندیاں تے نبی پاک ضرور چادر دے تھلے لے کے آندے اللہ اکبر ایک تیسری روایت اندر آندا ہے ایک میرے نبی دے صحابی نے حضرت حسین انہاں دا نام ہے حضرت حسین ایک ہوندا صاد نال ایک ہوندا سین نال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر انہاں کو پوچھیا گیا حسین جی دسو نا اہل بیت اندر کون کون شامل نے کون کون اہل بیت اندر شامل نے تے فرماندے نے آل علی بھی اہل بیت اندر آل عقیل بھی اہل بیت اندر آل جعفر بھی اہل بیت اندر آل فاطمہ بھی اہل بیت اندر میرے یہ صحیح روایت ہے اللہ اللہ میرے نبی دیاں بیویاں بھی اہل بیت اندر میرے نبی دیاں بیٹیاں بھی اہل بیت اندر انہاں دیاں اولاداں بھی اہل بیت اندر اس سارا کنبہ تے قبیلہ اے میرے نبی دا اہل بیت تے یارو سن نبی داؤد اندر آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کہے میں سیداں جیڑا بندہ کہے میں آل رسول دی لڑی وچوں آ آج کل کئی بندے سید بنے پھر دینے دی میں سیداں یہ گل سن لو ذرا اے نشانی یاد کر لو اے نشانی تواڈے بڑے کام آئے گی جیڑا بندہ کہے سیداں کہ اوندا عقیدہ میرے پیغمبر دی تعلیم دے مطابق نہ ہوئے او سید نہیں ہو سکدا اوندا عقیدہ او کہے میں آل رسول وچوں آ اوندا عقیدہ میرے نبی دی تعلیم دے مطابق نہ ہوئے او سید نہیں ہو سکدا میرے نبی نے فرمایا کہ قیامت دے قریب ایسے لوگ آن گے جنہ دے عقیدے صحیح نہیں ہون گے او کہن گے اسی سیداں اسی آل رسول چوں آ میرے نبی فرما دے نے انما اولیائی
المتقون جڑا سید ہوئے گا متقی ہوئے گا جڑا آل رسول ہوئے گا متقی ہوئے گا تے فیصلہ آبادیو گل سن لو نبی دا پتر بھی ہووے عقیدہ صحیح نہ ہووے او سید نہیں قرآن کہندہ ہے وَقَالَ نُوحُ الرَّبِّ إِنَّهُ لَيْسَ مِنْ أَهْلِكَ فرمایا نوح پیغمبر اے تیرا پتر نہیں لگدا اے تیرے اہل چو کوئی نہیں اے تیرے اہل چو کوئی نہیں کیوں کہندہ عقیدہ درست کوئی نہیں تے یارو کوئی بندہ اے نہ سمجھے میں آل رسول نہیں ماندا میں اہل بیت نو نہیں ماندا میں ماننا ہاں سید نو آل رسول نو اونا دی لڑی نو لیکن جندہ عقیدہ درست نہیں وہ سید نہیں ہو سکدا اسی مان دے بھی ہاں مان دے رہ بھی ہاں تے کہو انشاءاللہ اہل بیت نو مان دے بھی رہاں گے اسی اہل بیت نو مان رہے ہیں پر عقیدہ بھی تو ایک ہونا ایک بندے نے چھلے پائے ہوئن پمیں جتنا بھی بڑا خطیب کیوں نہ ہوئے امام میں زامن دیو تاگے بندہ پھرے تے کبھی میں سیدان دی لڑی چوہاں ایسا سید نہیں ہو سکتا جس کا عقیدہ میرے نبی کی تعلیم کے مطابق نہیں ہوگا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اسی تے اہل بیت نو ماننے ویاں اسی اہل بیت دے نوکر ویاں کہو انشاءاللہ اللہ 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 محبت دی گل کراؤں اللہ اللہ میں اہل بیت دا نوکر کہو انشاءاللہ میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانو کر اللہ اللہ میرے دل بچ محبت ہے محمد دے گرانے دی کرا میں ساری عمرانو کری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے بیرسا اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا اللہ اکبر اللہ یہ میں تو انہوں دسیا بھی اہل بیت ہے کون کون ہے سمجھ آئی کہ نہیں آئی جن نے غور کیتا انہوں سمجھ آئی جن نہیں آئی تھی آپ پھر شروع کر لینے سمجھ آگئی نا کہ اہل بیت کون کون ہے تھوڑا جگہ چلنے آؤں اہل بیت دی شان حدیث جو بیان کراؤں اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا پہلے قرآن دی ایت پڑھنے جڑی میں شروع اندر پڑھئیے اللہ پاک فرمان دینے یا نساء النبی لستن کاہد من النساء ان اتقیتن فلا تخزان بالقولی فیتمع اللذی فرمایا ہے میرے نبی دیو بیویو تو آڈا مقام کوئی عام عورتاں دی طرح نہیں ہے اس واسطے اپنے آپ نو سیف رکھیا کرو یعنی اہل بیت دی گل ہوندی پئیے میرے نبی دیاں بیویاں دی گل ہوندی پئیے اللہ اکبر ایک دوسرے مقام تے فرمایا النبی اولا بالمؤمنین جڑیاں نبی پاک دیاں بیویاں نے جڑیاں نبی پاک دے گھر دیاں رونق بنیاں جڑیاں نبی پاک دے جناب گھر دا سکون بنیاں فرمایا النبی اولا او مومنہ دیاں ماواں لگ دیاں نے کی لگ دیاں نے نبی پاک دیاں سب بیویاں ساڑیاں کی لگ دیاں نے ماواں لگ دیاں نے ماواں لگ دیاں نے اندہ ترجمہ بھی انج کر دیا خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھا جھک دے کل جہان نو ویکھا شان نبی دیاں بیویاں دا تاریخ چو نہیں قرآن چو شان نبی دیاں بیویاں دا اللہ دے قرآن چویکھا مومنہ دیاں ماوانے ہو تے جنتاں دیاں رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ اکبر اے مومنہ دیاں ماواں لگ دیاں نے حدیث پاک اندر آدھا ہے نبی پاک نے
غمیر خم دے مقام تے اللہ دے نبی نے خطبہ بیان کیتا تے نبی پاک فرماندے نے اے ویکھیا جے اہل بیت دی کڈی اونچی شان ہے اہل بیت دا کڈا مقام گل سنیا جے نبی پاک نے غمیر خم دے مقام تے خطبہ ارشاد فرمایا تے نبی پاک فرماندے نے صحابیو میں تواڈے وچ دو چیزاں چھڑ کے جا رہا ہاں دو چیزاں اللہ دے محبوب جی کیڑیاں کیڑیاں فرمایا لن تزلو جنی دیر تک انہاں نو پکڑ لو گے نا تسی کدی بھی گمراہ نہیں ہو سکدے محبوب جی کیڑیاں کیڑیاں فرمایا کتاب اللہ ایک اللہ دی کتاب ہے جنی دیر تک انہوں پکڑ لو گے تسی کدی بھی گمراہ نہیں ہوو گے ہر جہالت اندر کام آن گیا ہر زلالت اندر کام آن گیا کہ میرے پیارے بھائیو اے جننے بھی تسی گرمی دے موسم اندر آئے ہو اگر کوئی میرا بریلوی بھائی دیوبندی بھائی جڑا بھی آیا ہے میں انہوں پیغام دیاں گا ان نبی پاک نے آکھی ہے دو چیزاں چھڑ کے جا رہے ہیں ایک کتاب اللہ ہے یعنی اللہ پاک دی کتاب ہے کہ میں تو انہوں پیغام دیاں گا باقی گلنا تو انہوں یاد رہیاں یا نہ رہیاں اینا گلنا تے غور کرے آجے درہ اگر تو انہوں کو بندہ کوئے میں کماؤں یا فلانے مولانا کہن یار انج کرنا اے فلانا عمل کریں گا تینوں اینا اجر لبے گا چپ کر کے الماری چو قرآن کڑھ لینا ہے تے قرآن کھول کیوں دے سامنے رکھ دینا ہے انہوں کہنا یار اے جڑی تو گل بیان کیتی ہے اے قرآن چو کڑھ کے تے وخا دے تے جی اللہ پاک نے آکھی آئے نا تے میں گل مان لواؤں اللہ دی قسمیں بڑے مسئلے حل ہو جان گے اے جڑے مولوی فیس بک تے تو انہوں اگے لائی پھر دینے اے سارے رولے مک جان گے جدو اسی قرآن نو تھام لواں گے نبی پاک فرما دینے یا ممدودن ایک ایسی رسی ہے آسمان تو لٹک رہی ہے جڑا بندہ انہوں کٹ کے پھڑ لوے گا کدی بھی گمراہ نہیں ہو سکتا تے نمبر دو فی اطراتی اہل البیت میرے اہل بیت دی تعلیم ہے میری آلت اولاد ہے جنی دیر تک اونا دے عقیدے تے رہو گے کدی بھی گمراہ نہیں ہو سکتے یعنی انج کہہ لو جڑا جناب علی دے عقیدے تے رہے گا وہ کدی بھی گمراہ نہیں ہو سکتا جڑا جناب ماں فاطمہ دے عقیدے تے رہے گا وہ کدی بھی بندہ گمراہ نہیں ہو سکتا جڑا حسن تے حسین دے عقیدے تے رہے گا وہ کدی بھی بندہ خطا نہیں کھا سکتا ایک دوسری حدیث ہے نبی پاک فرماندے نے ترکت فیکم الثقلین میں تواڈے وچ دو بدنی چیزاں چھڑ کے جا رہا ہاں جڑے لوگ عربی جان دے نے عربی وچ شکل جناب شکیل بدنی چیز نو آکھیا جاندا ہے یعنی قیمتی بھی وزنی بھی جویں خزانہ قیمتی ہے جویں موتی قیمتی نے جویں جناب سونا قیمتی ہے میرے نبی فرماندے نے میں دو چیزاں بڑیاں بدنی چھڑ کے جا رہا ہاں ایک قرآن ہے ایک اہل بیت میرے اہل بیت دی تعلیم ہے یعنی انج کہہ لو دنیا دے خزانے بھی اوڈے قیمتی نہیں جڑے نبی پاک دے اہل بیت قیمتی نے یعنی اوڈی شان جناب علی دی اوڈا خزانہ قیمتی نہیں جڑی جناب علی دی شان قیمتی ہے جڑی جناب حسنین کریمین دی شان قیمتی ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اور نبی پاک علیہ السلام نے فرمایا نبی پاک فرماندے نے تیسری حدیث ہے نبی پاک فرماندے نے دو چیزاں ایک دوسرے تو بڑھ کے نے جڑیاں چھڑ کے جانا پیا ایک قرآن ہے ایک اہل بیت ہے یعنی اہل بیت دی تعلیم ہے اہل بیت میرے آل اولاد نے اللہ اکبر اللہ اسی واسطے میرے پیارے بھائیو نبی پاک نے ایک چوتھی حدیث اندر فرمایا 6 بندیاں تے اللہ دی لعنت کنے بندیاں تے 6 بندیاں تے اللہ پاک دی لعنت محبوب جی کیڑے کیڑے 6 بندے نے نبی پاک فرماندے نے والمستحل فی عطرت ما حرم اللہ انہاں چوں ایک بندہ میں ذکر کراں گا ایک بندہ ہوئے جڑا اہل بیت دی نفرت دل وچ رکھدا ہے جڑا بغض دل وچ رکھدا ہے نبی پاک فرماندے نے اس بندے تے اللہ دی بھی لعنت اللہ دے سارے نبیاں دی لعنت ایک نبی دی نہیں مینوں دسنا او کڈا وڈا لعنتی بندہ ہوئے گا جندے تے سارے نبیاں دی لعنت اور میں یہ کہوں گا جو بندہ حسنین کریمین کا یا اہل بیت کا دشمن ہے
وہ لعنتی ہے، اتنا بڑا لعنتی ہے کہ اس پہ اللہ کی بھی لعنت ہے، اللہ کے نبیوں کی بھی لعنت ہے۔ یہ سو ود کے شان کی ہو سکتی ہے؟ اجے بھی کوئی بندہ کہے اہل بیت نو نہیں مان دے، او جڑا اہل بیت نہ نفرت کردا ہے اون دے تے اللہ پاک دی لعنت ہے۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، یہ بھی صحیح حدیث ہے، نبی پاک فرماندے نے جڑا بندہ اہل بیت دا دشمن ہے، اللہ پاک اس بندے نو جہنم میں ضرور سٹے گا، ضرور داخل کرے گا۔ اس بات سے میرے ویرو ایتھوں لگ کے اینڈ تک یا جتھوں تک میری آواز جاندی پئی ہے، اے خاص کر جڑے نوجوان نے نا، اے جڑے فیس بک تے مولوی آندے نے، انہاں دی گل دی تحقیق کریا کرو، ایویں ناسبیاں پیچھے نہ لگیا کرو۔ جے تسی نبی پاک دے صحابہ دی مخالفت کرو گے کتے نافسی رافسی نہ بن جایا جے۔ اس واسطے ان دی تحقیق کرنی ہے۔ کوئی بھی میرے نبی دے صحابی دے باری امیر معاویہ دے بارے کر، اے ہن پیچھے جا ایک بندہ اٹھیا، انہیں اللہ معاف کرے، تسی ویکھیا ہونا ہے کیونکہ سوشل میڈیا دے دور ہے، انہیں اللہ دے گھر بیت اللہ دی مخالفت کی تھی۔ انہیں آکھیا جی ایسا کمرہ ہے جڑا بند رہندا پورا سال اندے تا برکت آئی نہیں سکدی۔ میں کہنا ظالماں، اوے قرآن تے اللہ پاک نے اس شہر دیاں قسمہ چکیاں نے کیا کیا ہے؟ فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ او جندیاں قسمہ رب پیا چک دائے تو ان دے بارے گلاں پیا کرنا ہے، جن دے بارے اللہ پاک نے جس شہر دے بارے حفاظت دے ذمے چکے نے تو ان دے بارے گلاں پیا کرنا ہے۔ اللہ اکبر۔ لیکن یارو کوئی گل نہیں، اگر دنیا دیاں عدالتاں نہیں پوچھ دیاں اللہ پاک دی عدالت ہے کہ نہیں ہے، وہ تے ضرور پوچھے گا اس بدبخت نو۔ اللہ اکبر۔ اللہ توجہ رکھنا ذرا، اے اہل بیت دی جناب شان میں تانوں بیان دسی۔ نبی پاک نے فرمایا اہل بیت ایڈے قیمتی نے، اوڈا سونا تے قیمتی بھی نہیں، اوڈے تے جوہرات بھی قیمتی نہیں۔ ہن میں تانوں دسن لگا وینڈ تے اہل بیت دی تعلیم کیا ہے، ایس گل تے بھی بڑا غور کرنا پے گا، پوری توجہ نال گل سننی پے گی۔ اہل بیت کردے کی رہنے، اہل بیت دنیا وچ زندگی کیویں گزار دے رہنے، میں قربان جاواں جناب علی المرتضی سب کو رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب علی فرماندے نے، جناب علی نے اپنے جدو خلافت دے آئے نا، اور یہ عقیدہ نوٹ کیجئے، اہل بیت پکی قبروں کے قائل نہیں تھے۔ اہل بیت پکیاں قبراں پسند کر دے، تسی آکھو گے دلیل کی ہے، گل تے کیتی ہے۔ جناب علی المرتضی اہل بیت اندر شامل تے جدو مسند خلافت آئے نے تے جناب علی فرماندے نے اپنے جناب قریبی بندے نو بلایا، ان دا نام ابو تیاہ ہے، ابو تیاہ۔ انہوں کہنے لگے گل سن لے، آج میں تیری او ڈیوٹی لگانی ہے جڑی نبی پاک نے میری ڈیوٹی لگائی سی۔ علی جی کیڑی ہے؟ فرمایا جنیاں پکیاں قبرانے سارے کبے شبے ختم کر دے، اے سارے جناب دو پلیس یا ایک پلیس جگہ رہن دے، باقی سارا اتو ٹھا دے۔ یارو ویکھو نا، اے نے اہل بیت دی تعلیم اسی دودھ دیاں سبیلاں میں کے پیچھے لگ جانے آں، اے تے ویکھو نا انہاں دی تعلیم کیا ہے، قبراں پکیاں بنانا اہل بیت دا کام نہیں۔ اگر کسے بندے نو کو غصہ لگے ہوندی مردی ہے، لیکن میں تے اہل بیت دی تعلیم بیان پیا کرنا وا۔ اور جناب علی المرتضی فرما دینے عرفت ربی بفسخ العزائم، کڈا وڈا کیدا ہے یارو۔ لوکی کہندے نے علی مشکل کشا، میرا گناہ تے ہوئیے نا، لوکی کہندے نے علی حاجت روا، تے جناب علی کی کہندے نے اے سن تعلیم میرے اہل بیت دی۔ جناب علی فرما دینے عرفت ربی بفسخ العزائم، فرما دینے میں اللہ پاک مینج پہنچانے آئے، علی کچھ کرنا چاہتا ہے، اللہ پاک کچھ کرنا چاہتے نے، تے جڑا کم میں کرنا چاہنا وا او جدو نہیں ہوندا تے میں کہنا وا واقعی میرا اللہ موجود ہے، او کردا ہے جو رب کردا ہے، تو کہنا او ہوندا ہے جو جناب علی کر دینے۔ اہل بیت دی شان سننا، اہل بیت دی تعلیم سننا۔ اللہ اکبر۔ ایک امام نے اہل بیت دی اندر امام باقر رحمت اللہ علیہ نام سنا ہوگا، اہل بیت کی شان و شیان ہے امام باقر رحمت اللہ علیہ۔
उन्होंने ना एक अंगूठी बनाई असी भी अंगूठियां पाने अंगूठी बना के उत्ते की लिखने फलाना मदद फलाना मदद फलाना मदद। ते कई बंदे दूसरे पासे लगे ने, कोई मशूकां दे नाम पिया लिखदा है, कोई गंदियां गल्लां पिया लिखदा है। ते जनाबे इमाम बाकर ने एक अंगूठी बनाई है ते अंगूठे ते लिखिया है अल्लाह वलिल्लाहिल इज्जतु जमिया, इज्जत देने वाला कौन है? अल्लाह देने वाला है। अहले बैत दी तलीम है, इज्जत देने वाला मेरा अल्लाह है। मेरे हुसैन दा भी ये अकीदा है। मैं पिछले तो पिछले जुमे अंदर आखिया, मैं ही तुहानू गल आखी सी ना, हसनैन करीमैन ने भी पूरी जिंदगी गैरुल्लाह कोलों नहीं मंगया, असी भी नहीं मंगदे, उन्हां भी नियादा नहीं खादियां, असी भी नहीं खांदे। अल्लाह तो इलावा दुध दी सबील होए, पानी दी सबील होए, अल्लाह पाक दे नाम दी होनी चाहिए। ये अहले बैत दी तलीम है। अल्लाहु अकबर। अल्लाह ते मां फातिमा दी तलीम भी सुन लो ना, मेरिया मावा भैणा तशरीफ फरमा ने, मां फातिमा भी अहले बैत दे अंदर ने, नबी पाक अलैहिस्सलाम कोल आईयां ने, आखियां दियां ने सोहणिया ए मेरे बाबा जी मैनू दसो ना, जदों मैं कम करनिया ते थक जानिया ते नबी पाक कोल गुलाम आए ने, फरमाया सोहणिया कोई लौंडी ते गुलाम मैनू भी दे दियो ना। ते मेरे नबी दी अखां चों आंसू आ गए। फरमाया पुत्र ए मोहम्मद दे घर वास्ते नहीं आए, लोकां वास्ते आए ने। ते मेरी ये धीए मैं तैनू ओ तलीम ना देवां जेड़ी जिबरील ने मैनू डायरेक्ट आके दसी है। जी सोहणिया महबूबा। ते नबी पाक फरमाते ने फातिमा अज जिन्ने तुसी बंदिया करके बैठे हो ना, शान अहले बैत सुनने वास्ते अपनिया धियां नू जाके सुनाना है। अगर मावा भैणा बैठियां ने अपनिया बेटियां नू दूर फोन करके दसना है। अज मस्जिद कुबा दी अंदर शान अहले बैत दा जिक्र होया है, जो ते अहले बैत दी तलीम दा जिक्र होया है। ते मां फातिमा नू नबी पाक फरमाते ने फातिमा अपने खामन दी खिदमत करया कर, अपने घर दा ख्याल करया कर, अपने बच्चियां दी तरबियत करया कर। ते फातिमा जदों थक जाए ते सौन लगिया 33 बारी पढ़िया कर सुभान अल्लाह, फिर पढ़िया कर अल्हम्दुलिल्लाह, फिर पढ़िया कर अल्लाहु अकबर। ये कौन तलीम याद करेगा? नूर फातिमा ते ना रखिया है, पर फातिमा दी तरी जनाब तलीम ते अमल कौन करेगा? नाम ते हया फातिमा रखिया है। नी मेरी ये बहना फातिमा दी सीरत ते कौन अमल करेगा? नाम ते दुआ फातिमा रखिया है। नी मेरी ये बहना फातिमा दी सीरत ते कौन अमल करेगा? ये अहले बैत दी तलीम है। हजरत इमाम जाफर नाम सुनिया कि नहीं सुनिया? हजरत इमाम जाफर जिन्ना दे लोकी कुंडे भी खांदे ने हैं। इमाम जाफर सादिक रहमतुल्लाह अलैह अहले बैत दे चश्मो चुराग ने। ते जान दियो तलीम किड्डी वड्डी है, जान दियो उन्हां दा कीदा क्या है। हजरत इमाम जाफर कौन ने? जिन्ना दी वालदा दा नाम है फरवा, ते फरवा दे वालिद दा नाम है कासम, ते कासम दे वालिद दा नाम है मुहम्मद, ते मुहम्मद मेरे अबू बकर सिद्दीक दे बेटे लगदे ने। ये सजरा पिछो इको ही है, एक गल पिछो इको ही है, अहले बैत पिछो इको ही ने। ये ते लोगां लड़ाइयां पाइयां ने। इमाम जाफर दे जनाब वालदा दा नाम फरवा, ते फरवा दे वालिद दा नाम कासम, ते कासम दे वालिद दा नाम मुहम्मद, ते मुहम्मद मेरे अबू बकर सिद्दीक दे बेटे लगदे ने। सुभान अल्लाह। फरमाते ने जनाब इमाम जाफर सादिक एडे नेक बंदे सन। असी ते सबीलां लगाने आ पर कुरान नहीं पढ़दे, असी ते सबीलां लगाने आ पर नमाज दे नेड़े नहीं जाते। जान दो इमाम जाफर दी तरीम किया है। रावी बयान करदा है मैं जदों भी नबी पाक दे अहले बैत अंदर इमाम जाफर नू वेखिया है, या ते कुरान पढ़दे पे ने, या ते नमाज पढ़दे पे ने, ते या अगर इन्हां दोवां कम्मां चों कुछ नहीं ते रोजा रखिया होया है। यानी तिन्ना हालतां दे विच वेखिया है। एडे नेक सन। इन्हें अहले बैत, इन्हें अहले बैत दी तलीम अल्लाह दा कुरान बयान कर दे। फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबअनकुम रिजसा अहलल बैति व युतहिरकुम ततहीरा। अल्लाह की दुआ है अल्लाह सानू अहले बैत दी शान सुनन दी भी, शान सुनान दी भी तौफीक दे,
تے اللہ انہاں دے عقیدے تے بھی عمل کرن دی توفیق دے انہاں دی تعلیم دے مطابق بھی زندگی گزارن دی توفیق عطا فرمائے اسی شان تے سننے پر اہل بیت دا جناب معمول سی صبر کرنا اسی مشکل تے صبر نہیں کر دے او تے قرآن پڑھ دے سن اسی قرآن دے نیڑے نہیں جاندے او تے نماز نہیں سن چھڑ دے اسی نام اہل بیت دا لئیے تے نماز ایک نہ پڑھئے اللہ کے دعا ہے اللہ نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین